بلا تخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں محترم جناب حضرت مولانا انعام الحق فاروقی صاحب جو اپنے مخصوص انداز میں انشاءاللہ شان مصطفیٰ کے عنوان پہ آپ بھائیوں سے ہم کلام ہوں گے. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. دلاں وچ ہووے احمد دا خزانہ ہونا چاہیدا. جدا ایمان ہے نا کائنات دے اتے سب تو وڈا خزانہ مصطفیٰ دی محبت ہے. کیوں جی سب تو وڈا خزانہ مصطفیٰ دی محبت ہے. وہ مل کے سبحان اللہ کہے بلکہ سجاد چوک کے سبحان اللہ کہے. حضرت پتہ نہیں کی معاملہ ہے جدوں عظمت صحابہ یا شان مصطفیٰ دی گل ہوندی ہے میرا تے اپنے جذبات تے کنٹرول نہیں رہندا تے تواڈے ایمان تے جذبات دا مینوں پتہ نہیں. جملے بڑے پیارے نے. دلاں وچ ہووے احمد دا خزانہ ہونا چاہیدا. لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا. اور بڑا پیارا جملہ جدوں وقت نزا ہووے مدینے دی فضا ہووے اکھاں دے سامنے مندر سہانا ہونا چاہیدا. لباں تے کملی والے دا ترانہ ہونا چاہیدا. اور بڑا پیارا جملہ جس سمجھ آئے نا کہ دل خوش ہو جائے گا کہ وفا ابو بکر دی تک کے زمانہ ہو کہندا سی. وفا ابو بکر دی تک کے زمانہ ہو کہندا سی کہ انج دے یار لئی انج دا کہ انج دے یار لئی انج دا یارانہ ہونا چاہیدا. مختصر حمد و ثنا تو بعد کبریائی بس آواز آئی چلن دیو تے رپیٹ ہلکی جی کام کرو. نہیں بابا جی تواڈی منت تو بغیر بھلا گزارا ہے کہ یہ دی جرت ہے تے تواڈی نام مننے. اور ویسے بھی ویکھو نا حضرت صاحب چٹیاں والاں دا تے رب بھی حیا کردا ہے تے اسی بھی انشاءاللہ کرنا ہے. اللہ دی بس تسی نہیں بولنا چونکہ تانوں رب نے مائک نہیں دیتا تے دا مطلب ہے کہ تہاڈے کو رب نے جلسے چ بولن دا حق چھین لیا ہے. اس جلسے چ بولن دا حق صرف رب نے علماء نو دیتا ہے جڑے ایتھے بیندے نے. اس واسطے مجمع چ اے حق کسے کول بھی نہیں. اسی تہاڈا حق نہیں مارنا تے تسی ساڈا نہیں مارنا. ویکھو تہاڈی کڈی وڈی میں صفت کر چھڈی ہے کہ چٹے والاں دا رب بھی تے اسی بھی
تے اس کرسی دا ایم پی اے ایم این اے پنڈ دا چودھری نمبردار سارے حیا کردے نے تے بابا جی تسی بھی سارے کرنا ہے، کوئی بندہ نہیں گفتگو دوران بولے، اس واسطے آواز گھٹ ود ہوندی رہندی ہے، اے عام معاملات ہوندے نے، گھٹ ود ہو جے تے ماڑا جہا ہاتھ رکھ لو بھائی، خیر ہے گزارا کرنا ہے بھائی۔ ہن تہاڈے پتر نے ہارون نے ایڈا سوہنا جلسہ بنایا ہے، پتہ نہیں کتھوں کتھوں عوام آ گئی ہے، ایک اور جلسہ سی میں چھڈ کے آ گیا، باوجود اس دے کہ مسلسل چونکہ پروگراماں دے مہینے چل رہے ہیں، اکتوبر نومبر، موسم بھی تبدیل ہو رہے ہیں، اودی وجہ تو بخار وغیرہ الحمدللہ چند منٹ بیٹھ کے جدو قرآن پڑھنا تے بخار بخور سارا کچھ بھج جانا انشاءاللہ، چونکہ قرآن پاک اندر شفا ہے، قرآن پاک اندر شفا ہے۔ تو انشاءاللہ چند باتاں اصلاح معاشرہ دے والے نال تساں احباب نال میں کرنیاں نے، دعا کرنا کہ اللہ پاک میں جو کچھ بیان کراں مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ہر بندہ یہ بات چاہتا ہے کہ معاشرے دے اندروں بے حیائی ختم ہو جائے، عریانی ختم ہو جائے، معاشرہ پاکیزہ ہو جائے، معاشرے جو فراڈ دھوکے بازی ہر چیز دا خاتمہ ہو جائے، لیکن اپنے آپ نو بدلن واسطے نا کوئی بندہ بھی تیار نہیں، اپنی اصلاح کرن واسطے کوئی بندہ بھی تیار نہیں۔ حالانکہ سب تو ضروری عمل ہے کہ بندہ سب تو پہلے اپنی اصلاح کرے، اپنی آپ دی اصلاح کر لے، تے اللہ پاک دے قرآن نے بھی ایہی کلیہ ایہی نتیجہ ایہی اللہ پاک دے قرآن نے بھی نقطہ بیان کیتا ہے کہ کدھر گیا یار ساؤنڈ والا دی آواز اصلوں ہی انج سادہ کر گیا ہے جویں کہ اردو خطیب نے بیان کرنا ہے، اور روٹی کھان تے نہیں ٹر گیا، ایک بندہ جاؤ انہوں لبو انہوں کہ پہلے جلسہ ٹور جا ساڈا بھائی، آجا چاند نیلے کپڑے پائے نے چمکاں پہ مارنا ہے، جے بی جی دے ڈبے نے تھوڑی جی دی آواز پرمی کر درا، بس ٹھیک ہے انج آواز دی پرمی کر مولویاں والی ایتھے ذرا۔ تے اللہ پاک دے قرآن نے بھی ایک کلیہ بیان کیتا ہے، آؤ اللہ پاک دا قرآن پڑھئے۔ اللہ پاک نے فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ فرمایا ایمان والیو یا ایوہ الذین آمنو، اصل ویچنا ایمان والا جڑا لقب ہے یہ بہت ہی شان والا، بڑے مقام والا، بڑی عزت والا، بڑے مرتبے والا، بڑی شان والا ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، کائنات دے لوگوں جدوں کوئی بھی کام نہیں نہ آئے گا، عرشد و خالق کائنات اعلان کرنگے، اللہ فرمانگے جے دے دل اندر ایک رائی دے دانے دے برابر بھی ایمان موجود ہے، انہوں بھی نجات عطا کر دیتی جائے، انہوں بھی اللہ جہنم تو نجات عطا کر دے گا۔ ایمان دی بڑی قدر و قیمت ہے، ایمان دی بڑی طاقت تے پاور ہے، اس واسطے در جی میں پیغام دینا چاہنا ہوں، اپنے ایمان دی حفاظت کریا کر، اپنے ایمان دے پہرے داریاں کریا کر، اپنے ایمان دا خیال کریا کر، اپنے ایمان دی منیا کر، جدے تے ایمان لے آئیے نا انہوں دے پیچھے چلنا واجب ہو جاتا ہے۔ فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا، اے ایمان والیو پہلے اپنے آپ نو جہنم دی آگ تو بچا لو، و اہلیکم پھر اپنے گھر والے نو جہنم دی آگ تو بچا
لو اپنے آپ نو جہنم دی آگ تو بچاؤ مطلب ویر جی پہلے تو اپنے آپ نو تبدیل کرنا تو اپنے آپ نو بدل پہلے آپ نمازی بن جاؤ پہلے آپ قرآن نال پیار کرنے والا بن جاؤ پہلے آپ علماء نال پیار کرنے والا بن جاؤ پہلے آپ حدیث مصطفیٰ نال پیار کرنے والا بن جاؤ تو پہلے اپنے معاملات درست کرنا آپ حقوق العباد پورے کرنے والا بن جاؤ مینوں بھائی ہارون بھائی کہہ رہے سن حقوق العباد دے حوالے نال بھی اصلاح معاشرہ روشنی پایا جی معاشرے دی صلاح تو مراد وے جڑے جڑے گناہ معاشرے اندر موجود نے انہاں دی صلاح کر دی جائے میرے آقا پاک دا طریقہ کار ہویا کردا جدوں بھی میرے آقا کوئی گناہ دیکھ دے سن تے میرے آقا فوری طور تے اودی صلاح فرما دیا کردے سن حضرت جی حقوق العباد دا معاملہ بڑا ہی اج کل معاملہ خراب ہے پائی پائی دے حق مار رہا ہے پائی بہن دے حق مار رہا ہے باپ بیٹے دے حق مار رہا ہے کوئی کسے دے حملہ کر رہے ہیں کوئی کسے دی عزتاں نال کھیل رہا ہے کوئی حیا نہیں اسلام دا رہ گیا کوئی حیا نہیں آپس دے اندر اسلام دے رشتے دا رہ گیا بیوی دا حیا کر دے ماں دا حیا کر دے باپ دا حیا کر دے بچیاں دا حیا کر دے اس رشتے دا حیا کرنا ہے جیڑا رشتہ تیرے باپ نے طے کیتا ہے تیری ماں نے طے کیتا ہے اس رشتے دا حیا کیوں نہیں کر دو جیڑا رب العالمین رحمت للعالمین نے طے کیتا ہے فرمایا انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون اور بخاری بھی پڑھا گرا المؤمن اخو المؤمن المسلم اخو المسلم مومن مومن دا بھائی ہے مسلمان مسلمان دا بھائی ہے آپس دے اندر خیال کرے اگر مسلمان دا تینوں پتہ نہیں نا اس ایمان والے دی قدر دا تینوں تے پتہ نہیں نا میں حدیث مصطفیٰ پڑھا آقا پاک نے ایک دن بیت اللہ دے سامنے کھڑے نے تے میرے آقا پاک نے بیت اللہ نو اشارہ کر کے فرمایا اوے بیت اللہ تیرے نالوں زیادہ ایک مسلمان دی شان واتے ایک مسلمان دا مقام تیرے نالوں بھی زیادہ ہے بیت اللہ دے بارے کوئی گل کرے تے میں تے تو برداشت نہیں کر دے بیت اللہ وال منہ کر کے کوئی تھوک پھینکے تے میں تے تو برداشت نہیں کر دے بیت اللہ وال کوئی لتاں کر لے تے میں تے تو برداشت نہیں کر دے بیت اللہ وال منہ کر کے کوئی بخانہ کرے تے میں تے تو برداشت نہیں کر دے اے ویرا جے کوئی مسلمان دے بارے زبان درازیاں کرے مسلمان دے بارے کوئی الفاظ بولے مسلمان دی بے عزتی کرے غیبتاں چغلیاں کرے اے دے پہ جڑا عزت مجروح کرے اے دا مذاق اڑا اے دے رب بھی برداشت نہیں کردا تائی تے اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى ان يكن خيرا منهن ولا تلمزوا انفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون
اللہ دا قرآن حضرت جی فرمایا کوئی مومن کسے دا مذاق نہ اڑائے کسے دے نال کوئی مذاق نہ اڑائے انہوں برے القباب تو نہ پکارے کوئی قوم کسے قوم دا مذاق نہ اڑائے کوئی بندہ کسے بندے دا مذاق نہ اڑائے جاؤ معاشرے دے اندر ویکھو نا کہ نا جو فلانا چتڑے فلانا اوڑے فلانا جڑا جلایا ہے فلانا کمیت فلانا کوئی بھی کمی نہیں ہویا کرنا کمی ہوئے جڑا مسجد تو دور ہے کمی ہوئے جڑا رب دے قرآن تو دور ہے کمی ہوئے جڑا اللہ پاک دے نبی پاک دے فرامین تو دور ہے کمی ہوئے جڑا مصطفیٰ دیو چرے تے سنتا نہیں سجاندہ او کمی نہیں جے قومت تیرا اپنے پہچان واسطے بنایا نے ہاں او عزت والا ہے او مقام والا ہے او شان والا ہے او بلندیوں والا ہے تیری فتنہ والا ہے کون فرمایا اِنَّ اَكْرَمَكُمْ عِنْدَ اللَّهِ أَتْقَاكُمْ جہدے دل اندر تقوی ہے جہدے دل اندر ایمان ہے جہدے دل اندر گناہاں دی نفرت ہے جہدے دل اندر گانے تے مجرے تے فلماں تے ڈرامے بے خیائی دی نفرت ہے دنیا کائنات اندر او مقام والا ہے اللہ دی قسمیں ایک گالا کڈن لگا نہ حیا کرتا ہے یہ نہیں ویکھدا میرے سامنے کون ہے جڑا مسلمان نو گالی نکالدا ہے او فسق کردا ہے تے جڑا مسلمان تے ہاتھ اٹھاندا ہے او کفر کردا ہے یہ بڑا پچیدہ معاملہ ہے مصطفیٰ علیہ السلام دے بارے تو کدی پڑھے نا میں جو عرض کرنا چاہ رہے حضرت جی توجہ میری طرف کرے آجے ذرا میں جڑی بات ذکر کرنا چاہ رہے مصطفیٰ علیہ السلام نے فرمایا المسلم من سالم المسلمون من لسانہ و یدہ جدی زبان تو جدی خط تو جدی زبان تو ہوتا مسلمان بھائی محفوظ نہیں نا او بندہ اسلام اندر نہیں ہوتا اسلام میں کوئی تعلق ہی نہیں تینوں تے پرواہ نہیں نا آپ میرے توڑے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا پاک دے آخری گھڑیاں نے میرے آقا پاک بیماری دی شدت دے اندر نے آقا پاک نے ممبر مگوایا تے بیٹھ گئے میرے آقا ممبر تے بیٹھ کے کہندے نے اوے سغابیو مینوں میں توڑے نال اج ایک گل کرنا آیا وا جی آقا جی حکم کرو کیڑی گل ہے فرمایا سغابیو زندگی دا پہ کوئی پتہ نہیں کدوں چلیا جانا ہے جب میرے کو کوئی غلطی ہو گئی ہے میرے کو کسی نال سے آپتی ہو گئی ہے یا میں کسی کو کچھ لین دیر کرنا ہے آج میں محمد نال کر لو حقوق العباد کے معاملے دے اندر میں محمد کل قیامت رو جواب نہیں دے سکاں گا ایک کون کہہ رہے آئے کائنات دا سردار کہہ رہے آئے اتے مرن لگا بھی کہندا ہے فلانے نو میرے جنازے تے نہ ہون دے آج مرن لگا بھی کہندا ہے شریکا پورا کٹیا جے فلانے نے میرے نال اے کیتا سی انہوں لاگے نہ لگن دے آج او پائی جان تو مسلمان دا حیا شروع کر دے خدا دی قسم رب تیری کدی کانڈی نہیں لگن دے گا تو درگزری تے وخا اخلاق تے بنا کردار تے بنا بدتمیزی نال بولنا ہر ٹائم چبڑ چبڑ کرنا انسانیت نہیں جی فلانے دا روپ بڑا ہے کی ہے جی وہ جدوں بولدا ہے بدتمیزی نال بولدا ہے میں ایک چھوٹا جا رسالہ لکھیا ہے 100 صفحے دا جنتی کون او دے اندر میں ایک حدیث درج کیتی ہے بخاری دے حوالے نال آقا پاک نے نا جنتیاں جنمیاں دیاں نشانیاں بیان کیتیاں نے تے او دے اندر نا جنتیاں دی ایک نشانی اے وے فرمایا جدوں بھی بول دے نے تے پھلاں چ منہ چ پھل بخیر دے نے بڑی عاجزی بڑی انکساری بڑا پیار تے جنمیاں دی ایک نشانی ہے جدوں بھی بول دے نے بدتمیزی نال بول دے نے جدوں بھی بولدا کڑ غرور نال بولدا ہے تے مل کے بولو رب نو غرور پسند ہوندا
तुही आखोगे मौलवी अज पता नहीं तेनों हरून ने की खवाया है, आउंदा ही साडे ऊपर चढ़ाई पाती ते कम कोड़ा कोड़ा। ना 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 वीर जी, मैं जिहड़ी गल करना चाह रहा हूं, मैं ते मुआशरे दी सलाह दा मिशन लेके निकलिया वां। काश के उतर जाए तेरे दिल में मेरी बात। हजरत जी मैं क्यों ये गल्लां इतनी सख्त पिया करना वां, क्योंकि वीर जी तेरा हकूकल बाप दे मामले में माड़ा है। ओदी नमाज भी जाया, ओदा रोजा भी जाया, ओदी ज़कात भी जाया, ओदे अमाल सारे दे सारे दाया। आखोगे आप जी आज कोई बहुत ही सख्त फतवा लगाई जा रहे हो। हाँ हाँ जी जी, मैं गल हदीस नाल कर रहा हूं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आका पाक दे कोल आए ने सहाबा किराम, आका जी फला औरत तहज्जुद भी बड़ी पढ़ती है, नवाफिल भी बड़े पढ़ती है, सदकात तो खैरात भी बड़े करती है, लेकिन आका जी ज़बान नाराज बड़ी है। कोई बोलन लगे खया नहीं करती, लोगों दी इज्जत रोल देती है। ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये औरत जन्नत जहन्नम अंदर जाएगी, हुआ फिन्नार, ये फिन्नार, ये औरत जहन्नमी है। एक बोलन वाला बोले आका जी और भी औरत है, आपका तहज्जुद नहीं पढ़ती, आपका नवाफिल नहीं पढ़ती, आपका सदका तो खैरात नहीं करती, लेकिन आका जी दा जिहड़ा है अखलाक बड़ा प्यारा है, किरदार बड़ा प्यारा है, जुबान बड़ी इख्तियात नाल बोलदी है। फरमाया सहाबियो गवाह हो जाओ ये औरत जन्नत विच जाएगी। हजरत हकूकुल इबाद ऐसा मामला है जिन्हों जड़ाए नेक हकूकुल इबाद के मामले च दुरुस्त है, अल्लाह इबादत दी कमियां मुआफ करके नू जन्नत दा हकदार बना देगा। गल दी समझ आ रही है? जो मेरी तरह करे आज हज़रात जी, मैं जिहड़ी गल कर रहा हूं बड़ी मेरे ख्याल नाल गुफ्तगू इतनी बड़ी हकूकुल इबाद के हवाले नाल। वीर जी हकूकुल इबाद के मामले च दुरुस्त हो जा, इन्हां मामलियां नूं बिल्कुल बेहतरीन रखिया कर, इन्हां नाल प्यार करया कर। जिदों तू मर जाना ना कबर ते भजन लाइन करके चार पई ते पै जाना है। यार ईमानदारी नाल दस इत्थे कोई सदा ते नहीं ना रहन आया, इत्थे कोई सदा ते नहीं ना बैण आया। सदा ना पागी बुलबुल बोले ते सदा ना बाग बहारा, सदा ना पागी बुलबुल बोले ते सदा ना बाग बहारा, सदा ना मापियो हुस्न जवानी ते सदा ना सोबत यारा। इत्थे कोई सदा ते नहीं ना रहन आया, इत्थे कोई सदा ते नहीं ना बैठ आया, आखिर दुनिया पे चले ही जाना है। ते वीर जी जदों तू चले जाना ना चार पई ते पै जाना है। इन्हां मुसलमानां ने इन्हां तौहीद वालियां ने रब सामने खड़े हो के तेरी सिफारिश करनियां ने। अल्लाहुम्मा गफिर ली हयीना व मय्यीतीना व शाहिदीना व गायबीना व सगीरीना व कबीरीना व ज़करीना व उनसाना। अल्लाह इन्हू माफ कर दे, अल्लाह छोटियां नू भी माफ कर दे, अल्लाह वड्डियां नू भी माफ कर दे, अल्लाह जिंदियां नू भी माफ कर दे, अल्लाह मुर्दियां नू भी माफ कर दे। इसलिए मैं पैगाम दिया करना वा वीर जी हकूकुल इबाद दे मामले नू दुरुस्त रखिया कर। इतना एक मुस्लिम शरीफ दा वाक़या याद आ गया। आका पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम इन करके ना मदीने पाक दे बाजार अंदर खड़े ने। इत्थे ना एक बारी दुआ करो अल्लाह जिन्ने भी पुत्र बस करो ये हुण नहीं गल करनी, तुसीं फ्रंट ते बैग सीधा हो मेरे अल मुंह कर इधर फिर जरा हाँ इत्थे बह हुण अख चक पा, तू ही कल नूं वड्डा हो के मौलवी बनना, अल्लाह तेनू बना दे। कह लो आमीन। लाके दा मौलवी हो जाएगा, नाले सस्ता पेगा, नाले टाइम सौखा लभेगा। अल्लाह दे बंदेओ खुल के कहो आमीन। साथी अगे अगे हो जाओ यार, जी खाली जगह इत्थे की पिया है तुहाडे पिछे भाई है की इत्थे की पिया है, साफ नहीं है अगे हो जाओ। खैर ही मस्जिद साफ पाक हुंदी है, हो जाओ अगे जरा। अल्लाह पाक
اچھا اچھا ہاں ٹھیک ٹھیک عجیب ویکھو کڈے تسی خوش قسمت ہو تانوں مولویاں دی ایک ایک رپورٹ پہنچاندے نے کہ ہن چیمہ صاحب آ گئے نے پہنچ گئے نے بہ گئے نے لیٹ گئے نے کھانا کھا رہے نے ہن چاہ پی رہے نے ہن پیغام آیا کہ وہ چائے پی رہے نے تے جھٹ تک انشاءاللہ چائے پی کے چلن گے چونکہ اے بٹا تو آنا بھی بڑا اوکھا تھوڑا جہا بندے نوں ڈر لگدا ہے ماشاءاللہ چودھری وقار حاکم صاحب ساڈی مجلس دے مہمان بنے نے اللہ پاک عمر برکت فرمائے اور دعا فرماؤ انہاں دے والد محترم چودھری حاکم صاحب چند دن قبل پہ وفات چودھری حاکم علی صاحب چند دن قبل وفات پاگے اللہ پاک انہاں دی عمر اللہ پاک انہاں نو جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرمائے اللہ پاک جنت الفردوس دے مہمان بنائے تو حضرت جی میں جڑی گل کر رہا نا مسلم شریف اندر ایک واقعہ موجود ہے گل مدینے دی آئی سی نا میں دعا کرن لگا سا اللہ سارے نو مکے مدینے دیاں غادریاں نصیب فرما دے میں نو تو لگدا ارادہ ہی نہیں اللہ تانوں سارے نو مدینے لے جائے اللہ تانوں روزہ رسول دے لے جائے توجہ میری طرف توجہ ہے ماشاءاللہ حضرت جی بابا جی سمسام رحمت اللہ علیہ دے جملے میرا دل کرتا ہے اونا دے انداز اندر ہی بڑا درا تے گل اپنے اگے چلاواں ایک دن پیار نال جنہاں دا رب نال پیار ہوندا ہے نا بزرگاں دا ولیاں دا جنہاں دا رب نال پیار ہوندا ہے او اپنے رب نال لاڑ تے پیار نال گلاں پہ کردے نے تے پتہ کی آندے نے اللہ مدت ہویا سکھ دیاں نو جوگی سانگ بنا نو جی کردا اللہ مدت ہویا سکھ بیانو جوگی سانگ بنان نو جی کردا اللہ تیرے گرد دوالے نس نس کے خون پھیری پان نو جی کردا اللہ میرا کر ویکھاں تیرا تر ویکھاں تیرے تر وچ رکھ رکھ سر ویکھاں اللہ تیرا گھر ویکھاں تیرا تر ویکھاں تیرے تر وچ رکھ رکھ سر ویکھاں کتے ایک نماز دی لکھ بن دی اوتے عمر لگان نو جی کردا اللہ تو انہوں سارے انہوں اتھو دیاں حاضریاں نصیب فرمائے حضرت جی میں جڑی گل کر رہی ہوں میرے آقا پاک مدینہ پاک کی گلی دے اندر تشریف فرما دے انہیں کر کے جنازہ گزریا کل بڑی توجہ طلب بات بڑی اہمیت دی خاملے انہیں کر کے جنازہ گزریا تے آقا پاک نے سے خوابہ گلہ پہ کر دینے اے جیدہ جنازہ جا رہا ہے اے بندہ اخلاق دا اچھا نہیں سی اے بندہ کردار دا اچھا نہیں سی بڑا بدتمیز بد زبان انسان سی تے اللہ دے نبی نے فرمایا قد واجبات قد واجبات قد واجبات ایک اور جنازہ گزرے نا تے صحابہ آپس گلاں پہ کردے نے اے جدا جنازہ جا رہا ہے اے بڑا اخلاق والا بڑا کردار والا بڑے خیاواں والا تے بڑا میٹھی زبان والا بڑا ہی پیار کرنے والا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قد واجبات قد واجبات میرے آقا پاک نے تیرے الفاظ بولے نے اس صحابہ مصطفیٰ علیہ السلام دے کول آگے آکے نہ کردے نے آقا جی پہلے بھی قد واجبات آکے آتے ہور بھی قد واجبات کی وجہ تے کی بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیوں نام میں پہلے دے عمال تو واقفاں تے نہ دوسرے دے عمال تو واقفاں ہاں جڑا پہلا جنازہ گزرے ہو تسی کیا بندہ اخلاق دا چنگا نہیں کردار دا چنگا نہیں زبان دا چنگا نہیں تو ہٹے اے نہ گلا کرن دی وجہ تو اللہ نے عہدے تے جہنم نو واجب کر دیتا ہے بد کرداری دی وجہ تو پہلے تے اللہ نے جہنم نو واجب کر دیتا ہے آقا پاک نے فرمایا جڑا دوسرا جنازہ گزرے ہے تسی کیا بندہ بڑا چنگا ہے بندہ بڑا اچھا ہے تو آڑے کہن دی وجہ تو اللہ نے عہدے تے جنت نو واجب کر دیتا ہے
اس واسطے میں تے پیغام دے نویر جی اپنا اخلاق اچھا رکھیا کر کردار اچھا رکھیا کر حقوق العباد دے معاملے دے اندر اللہ پاک نال اپنے معاملات نو درست کر لے تو گلاں کرنے نے زبان درازیاں کرنے حضرت جی کوئی ماں بیٹے دے ماں دے سامنے او دے بیٹے سامنے بات کرے نا تے ماں برداشت نہیں دے کر دی تے میرا اللہ تے پھر بھی ماں نالو 70 گناہ نہیں کسے حدیث اندر نہیں میں کہنا رب دے پیار نو گنیا نہیں جا سکتا میرا اللہ تے ماں نالو کئی گناہ زیادہ لا تعداد ساڈے دماغ اتنا تصور بھی نہیں کر سکتے جتنا پیار اللہ ماں نالو ود کے اپنے بندے نال کردا ہے ماں اپنے پتر دے نال بدتمیزی برداشت نہیں کردی گالی گلوچ تے دے بارے میں بولنا برداشت نہیں کرتی سوچن شاہ رب کیویں برداشت کرے گا اللہ پاک نے تے قرآن پاک اندر فرما دیتا میرے بندے نو گالی نکالنا مندا بولنا خاط ڈانا تے دور دی گل میرے بندے دے بارے برا سوچنا بھی میرے بندے دے بارے برا سوچنا بھی نہیں قرآن کہہ رہے ہیں قرآن فرمایا یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اثم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا فقط فَكَرِهْتُمُوهُ وَاتَّقُوا تو ڈر دیا رہنا اللہ فرما رہے میرے بندے دے بارے برا نہیں گمان کرنا میرے بندے دی غیبت چغلی نہیں کرنی آؤ نا جڑی میں گل کر رہے ہو فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا پہلے اپنے آپ نو جہنم تو بچا لو پھر اپنے گھر والے نو جہنم تو بچا لو مطلب یہ کہ ویر جی پہلے تو آپ قرآن نال پیار کر پہلے آپ نمازاں پڑھیا کر پہلے آپ حدیث مصطفیٰ نال پیار کر تے تو نیک ہوئے گا تے تیرا گھر بھی نیک ہو جائے گا کہ باپ نمازی ہے نا باپ والوے کہ بیٹا بھی نمازی بن جاتا ہے کہ باپ تہجد گزارے بیٹا بھی تہجد گزارے باپ قرآن نال پیار کر دے تے بیٹا بھی قرآن نال پیار کر دے باپ علماء نال پیار کر دے نا بیٹا بھی علماء نال پیار کردا ہے صحبت دا بڑا اثر ہویا کردا ہے ایتھے میرے ایک واقعہ یاد آیا مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ تعالی اپنی کتاب سچے واقعات دے اندر ایک بہت پیارا واقعہ لے کے آئے نے عبرت ناک واقعہ ہے بڑا پیارا نصیحت آموز واقعہ ہے پنجویں چھٹی دے بچے نا سکول دے اندر استاد تعلیم دے رہے آئے اچانک استاد نے بچے نو خاموش کروایا پوچھن لگا بیٹا مینوں دسو تے صحیح نا جوانی دی سیڑھیاں چڑھتے پے ہو پھولو کلیو دسو بڑے ہو کے کی بننا چاہتے ہو پھر بچے نہیں بولے باپ کی تربیت بول پئیے پھر بچے نہیں بولے باپ کا کردار بولے پھر بچے نہیں بولے باپ کی صحبت جڑا تربیت بول پئیے وہی بچہ بول کے کہہ لگا حافظ جی میں ڈاکٹر تے انجینئر بنا گا میں پروفیسر بنا گا میں پولیس افیسر میں آرمی افیسر بنا گا میں وکیل میں جج بنا گا میں پائلٹ بنا گا میں فلاں چیز بنا گا حضرت جی ایک ننھا دیا بچہ کھڑا ہویا تے توتلی زبان نال بول کے کہنے لگائے استاد جی میں وڈا ہو کے میں بڑا ہو کے صحابی بنا گا کی بنا گا استاد بڑا تعجب اندر آیا
استاد کہن لگا بیٹا پتہ ہے صحابی کیویں بنی دائے؟ استاد جی اے تے نہیں پتہ صحابی کیویں بنی دائے، لیکن میں وڈا کہ صحابی بنا گا۔ استاد کہن لگا بیٹا صحابی کیا کنو جاندا ہے؟ اے تے نہیں پتہ لیکن میں بڑا ہو کہ صحابی بنا گا۔ تو جو میری طرف کنو اتنی پیاس لگ گئی ہے یار، آپ ہی پینا ہی ہاں؟ اچھا لے جا پیچھے لے جا بھائی، توجہ میری طرف ہے ماشاءاللہ۔ تقریر زور مولوی پیا لاندا ہے، پیاس بابا جی نو پانی پیاؤ بھائی، بزرگ نے ساڈے چٹے والاں دا حیا کریا کرو۔ جدوں میں پڑھ لکھ کے فارغ ہو کے آیا نا گھر، جدوں الحمدللہ میں عالمہ دا کورس مکمل کیتا، تعلیم تے میری ہن بھی جاری ہے الحمدللہ۔ ہن میں پی ایچ ڈی دا سٹوڈنٹ ہاں، ایم فل جدوں پچھلی بار آیا ہاں ادوں میرا ایم فل اختتام دی طرف سی الحمدللہ۔ ہن پی ایچ ڈی چل رہی ہے تے اللہ دی فضل نال تے میں نا والد صاحب نے میں نے بٹھایا، انہوں نے کہا پتر تینوں اللہ بڑا ہی مقام دے گا، بڑی عزت دے گا۔ اور الحمدللہ اے 26 سال دی عمر اندر پورے پاکستان جو روزانہ نوے لوگاں دی محبت، نوے لوگاں دا پیار، نوے لوگاں دے پروٹوکول، اے اللہ دی رحمت والدین دی دعاواں نے۔ والد صاحب نے سمجھایا پتر جتھے اپنے تو وڈا یا چٹی داڑھی والا کوئی بابا ویکھ لیں، اپنی سیٹ بھی چھڑ دینی ہے، اپنی عزت بھی بھول جانی ہے تے او دا ادب شروع کر دینا ہے۔ ایک کام تو کرنا ہے، تینوں رب بڑی عزت دے گا۔ چٹے والا بزرگاں نال پیار کریا کرو، بزرگاں دا ادب، بزرگاں دی عزت، انہاں دے والدین زندہ نے، انہاں دے قدم دباؤ، والدین زندہ نے، انہاں نال پیار کرو۔ کئی بدبخت ماپیاں نال لڑتے نے، جڑا انہاں دیاں گستاخیاں کردے نے، بے ادبیاں کردے نے۔ اللہ پاک سانو جتنے بھی والدین دے گستاخ نے اللہ ہدایت نصیب فرمائے۔ تو جو میری طرف کرے آج حضرت جی میں جڑی گل کر رہے نا، استاد کہنے لگا بیٹا کی گل ہے، کی وجہ ہے، کیوں دونوں صحابہ نال اتنا پیار ہو گیا؟ کہ بچہ بول کے کہنے لگا استاد جی روزانہ رات سون لگیا میری ماں میں نے ایک صحابہ دا واقعہ سنا دیئے، روزانہ رات نو سون لگے میری ماں میں نے ایک صحابی دا واقعہ سنا کے سون دیئے۔ کبھی سے توجہ میری طرف کرو بھائی، توجہ میری طرف یار، میرے حال ویکھو ہاں بلا، او میرا چاند ادھر میرے وال ویکھو ذرا۔ میں آج وکھری گال لے وہ کپڑے شپڑے ایڈے خاص نہیں پا کے آیا، لیکن پھر بھی میرے وال ویکھو ذرا۔ آج تے میں ستا پیا اٹھ کے بھائی انجی تواڈے حال سامنے آ کے بیٹھ گیا، چونکہ بخار سی طبیعت ہی نساز، تے دعا فرماؤ اللہ مکمل صحتیاب فرمائے۔ دعا کرو خدا دی قسم رب سانو صحت دے، اسی تھک دے نہیں انشاءاللہ، رب دا قرآن سنان دے نہیں اسی تھک دے۔ اللہ دی رحمت نال رب دی رحمت دے تہاڈا پیار چاہیدا ہے۔ میں جڑی گل کر رہا ہوں، مجھے استاد کہنے لگا بیٹا کی گل ہے؟ روزانہ رات میری ماں مینوں ایک صحابی دا واقعہ سنا کے سوندی ہے، کدی صحابی دی ایمانداری دا واقعہ ہو، کدی صحابی دی دیانتداری دا واقعہ ہو، کدی صحابی دے صبر و استقامت دا واقعہ ہو، کدی صحابی دی جڑا دیانتداری دا واقعہ ہو، جرت و بغادری دا واقعہ ہو، صبر و استقامت دا واقعہ ہو۔ استاد جی صحابہ ایڈے عظیم ہوتے نے، صحابہ سب تو عظیم ہوتے نے، میں عزم کر لیا ہے کہ میں وڈا ہو کے صحابی بنا گا۔ بچے دے دل اندر صحابہ دا پیار کنے پایا ہے؟ وہ بولو تو صحیح کنے پایا ہے؟ سارے بولو کنے؟ ماں نے پیار بچے دے دل اندر پایا ہے۔ ایمانداری نہ دسو، آج اسی بھی اپنے بچیاں صحابہ دے واقعات پڑھائے نے، اسی بھی اپنے بچیاں نو دسیا ہے۔ آج دی ماں تے کہندی ہے بیٹا تو موبائل لے لے، مینوں ڈسٹرب نہ کر، مینوں اپنے کم کاج کرن دے۔ نا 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 ویر جی میں پیغام دواں گا، اے موبائل نہیں جے اے تیرے بچیاں دی جہنم ہے، اے موبائل نہیں جے تیرے بچیاں واسطے قبر دا گڑا ہے۔ کم از کم 20 سال دی عمر تک تیرے بچے نوں موبائل دا پتہ نہیں ہونا چاہیے۔ دور کرو اپنے بچے نوں اس موبائل کولوں، اس فتنے تے
عذاب کولو اس موبائل نے بچیاں دا بچپن کھو لیا بچیاں دی معصومیت کھو لیا اس موبائل نے باپ بیٹے دا پیار ختم کر دیتا ماں بیٹے دا پیار ختم کر دیتا باپ بیٹے دا حیا ختم کر دیتا باپ دی عزت کے جڑا اے باپ دا حیا ختم کر دیتا ویر جی اس موبائل نے عبادات دی لذتاں مکا دیتیاں نے اس موبائل نے عبادت اندروں جڑا سکون مکا دیتا مسجد تو دور کر دیتا قرآن تو دور کر دیتا علم تو دور کر دیتا مطالعہ تو دور کر دیتا تعلیم تو دور کر اب دیکھیا نہیں دے جڑا اس سال رزلٹ آئے نا تاریخ کا سب تو گندہ رزلٹ آیا ہے وجہ یہی ہے بچیاں میں ختم در موبائل آگے بچیاں نو ڈرائیو پکڑا دیتا تو بچیاں دا مستقبل خراب ہو گیا نانا ویرا میں پیغام دونگا اپنی اولاد کی تربیت قرآن نل کر اپنی اولاد کی تربیت مصطفیٰ دے فرمان نل کر منو ایمانداری نل جواب پہ آجے سمجھتار تے باشعور تے علم والے بیٹھے ہو وخواہ منو کتاب جدی اندر حقوق العباد بیان کیتے گئے نے وخواہ منو فزکس لے کے ہو بائیو لے کے ہو کیمسٹری لے کے ہو میتھمیٹک لے کے ہو جہاں منو اردو دیا کتابہ لے آگے دکھانا ہو جہاں منو پی ایچ ڈی دا نصاب لے آگے دکھا منو ایم فیل دا نصاب لے آگے دکھا منو سانجڑا ایف ایس سی بی ایس سی دے بی ایم ایس سی دا نصاب لے آگے دکھا منو پی ایڈ دا نصاب لے آگے دکھا منو دکھا کے دے اندر لکھے آئے حقوق العباد کے دے اندر لکھے آئے والدین دی عظمت کے دے اندر لکھیے وضو کے دے اندر لکھے آئے غسل دا طریقہ کے دے اندر لکھے آئے طہارت کے طریقے کے دے اندر لکھے نے ویرا دین نال بخار دین پڑھائے گا تے تیرا بچہ پڑھے گا باپ تے قدمہ چ جنت تے ماں تے قدمہ چ جنت تے باپ جنت دا دروازہ ہے دین پڑھائے گا تے تیرا بچہ پڑھے گا ماں راضی تے رب راضی باپ راضی تے رب راضی دین پڑھائے گا تے تیرا بچہ پڑھے گا ماں کو اونچا نہیں بولی دا باپ کو اونچا نہیں بولی دا باپ دا خیال ضروری ہے ماں دا خیال ضروری ہے دین پڑھائے گا تیرا بچہ پڑھے گا پہنا بھی عزت ہویا کر دیا نے پہنا بھی غیرت ہویا کر دیا نے پہنا بھی رحمت ہویا کر دیا نے میں تو گلی گلی پیغام دینا ہوا آج گل آئیے تو میں دے دس دینا چاہنا ہوا بیٹیاں والے ہو اے بیٹیاں پہ آگ لے کے ہون والے ہو بخوا پڑھان والے ہو اپنیاں سنوانو انہوں نے لفرت کرنے والے ہو جیڑی بیٹی ہے اے اللہ پاک دی رحمت تے رب دی رحمت رو آنچ نہیں پچھائی دی رب دی رحمت رو چڑکا نہیں ماری دیا رب دی رحمت نال غصے نال نہیں بولی دا رب دی رحمت نال نفرتہ نہیں کری دیا رب دی رحمت رو ذلیل نہیں کری دا رسوا نہیں پریشان نہیں ہو کریدا جڑا رب دی رحمت نو پریشان کردا مل کے بولو کدی خوش رہ سکدا اوہ تے رب دی رحمت نے تھیاں بیٹیاں جس حالت اندر جمائے تے پیار کر تیری جنت پہ بیٹی تے پیار کر رحمت بیوی تے پیار کر تیرے گھر دی عزت غیرت بیوی تے پیار کر تیرے بیٹے دی جنت بیوی تے پیار کر تیرے گھر دی پہرےدار بیوی تے پیار کر ماشاءاللہ علامہ احمد حسن صاحب ہن اپنے اصلی روپ چ تشریف لے آئے نے ماشاءاللہ بڑی گل ہے دعا کرو اللہ پاک انہاں دی جوانی چ برکت فرمائے دعا کرو اللہ پاک ادھا دے علماء اللہ دی قسمیں مسلک اہل حدیث واسطے توفہ نے جڑے ویکو انج پتہ ہی نہیں کہ بیان کرنا آئے نے اگے پیچھے جلسے دی خدمت پہ کر دے نے وہ بابا جی بولے تے بابا جی نو منا رہے نے کدی کی فکر پہ آئے کہ بس ساڑھے ویر ساڑھے بھائی دا ہرون انور دا جلسہ کامیاب ہو جائے ہر بس فکر لگائے دعا کرو اللہ انہاں دی جوانی چ برکت فرمائے اللہ پاک انہاں کو زیادہ دین
دا کام لوے اللہ پاک اپنے دین واسطے بڑا میرا دل راضی ہویا ہے اللہ پاک جزائے خیر عطا فرمائے دے جی میں تے مسافر ہوں سفر چ بھی دعا کرتا جاواں گا اس طرح دے علماء دی ساڈے مسلک نو بڑی ضرورت ہے میں جڑی گل کر رہا نا اے ایمان والےو پہلے اپنے آپ کو جہنم تو بچا لو پھر اپنے گھر والوں نو جہنم تو بچا لو قرآن تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا ایک قول بھی پڑھا گا فرمایا خاسبو انفسکم قبل ان تحاسبو اپنا محاسبہ کر لو اس تو پہلے کہ تہاڈا حساب کر دتا جائے اپنا موازنہ کر لو اس تو پہلے کہ تہاڈا وزن کر دتا جائے اپنی نمازاں پڑھیا کر ویرا اس تو پہلے کہ تیری نماز ادا کر دی جائے ان سپیکراں چ ہون والیو اذاناں دے جواب پہ آ کر ویرا اس تو پہلے کہ تیرا ان سپیکراں چ اعلان ہو جائے مسجد جایا کر اذان سن کے اس تو پہلے کہ تیرا اعلان ہو کہ تیرا جنازہ مسجد آ جائے رب کولوں ڈریا کر اپنا محاسبہ کریا کر اس تو پہلے کہ تیرا حساب کر دیتا جائے حساب دور تے نہیں نہ رہ گیا ایک طرف للناس حسابهم وهم في غفلة معرضون حساب کا دن قریب آ گیا ہو حساب کا دن نزدیک آ گیا ہو حضرت جی ایک ساتھ ہی تے گل لینا ادھر سام کے گا ادھر حساب شروع ہو جائے گا حساب کیڑا کوئی دور رہ گیا ہے آؤ نا اللہ پاک دا قرآن پڑھا درا فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ اے ایمان والو اللہ پاک تو ڈر جاؤ تے اپنے گربان وچ نظراں پا لو ولتنظر اپنے آپ نو پڑھ لو توجہ میری طرف کرو نا کہ مخافت جی میں قرآن پاک دا ترجمہ پڑھ گیا میں کہا جی اپنے آپ نو نہیں پڑھے ہو دس تیرے ترجمے دا کی فائدہ کہ مخافت جی میں کر کے حدیث دا ترجمہ پڑھ گیا میں کیا ولتنظر کہ اپنے آپ نو نہیں پڑھیا دس تیرے حدیث دے ترجمے دا کی فائدہ کہ مخافت جی میں جڑا ایم فل کر گیا ہوں میں پی ایچ ڈی کر گیا ہوں میں ایم ایس سی بی ایس سی ایف ایس سی کر گیا میں کیا ولتنظر کہ اپنے آپ نو نہیں پڑھیا تو دس تیری بی ایس سی تے ایم ایس سی تے ایم فل تے پی ایچ ڈی دا کی فائدہ ہے کہ مخافت جی میں بڑا تیز ہوں میری نظر بڑی تیز ہے میں تے اگلے تے متھے تو پڑھ لینا ہوں کہ کیویں دا بندہ ہے تو لوکاں تے متھے ہی پڑھتا رہ گیا اپنے آپ نو نہیں پڑھیا دس کی فائدہ تیری اتنی تیز تراری دا دس کی فائدہ تیری دور اندیشی دا نانک مخافت جی میں تے لوگاں دیاں چالاں پہچان لینا وا کدھر جا رہے تو کی لین جا رہا ہے میں کہ کی فائدہ اتنی چالاں پہچانن دا یہ تو اپنے آپ نو نہیں پہچان سکیا یہ تو اپنے آپ نو نہیں پڑھ سکیا نوجواناں اپنے آپ نو پڑھ قرآن کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر رب تو ڈر جا تے اپنے آپ نو پڑھ اپنے اس تو پہلے اپنے آپ نو پڑھ کے اس تو پہلے کل قیامت اعلان ہو جائے اقرا کتابک اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا پڑھ جو دنیا پہ لکھوا گیا ہے تیرا نام اعمال کھول کے رکھ دیتا جائے پڑھ جو دنیا پہ لکھوا گیا ہے کہ وہ تے گالاں پڑھے گا وہ تے زبان درازیاں پڑھے گا وہ تے بدماشیاں پڑھے گا یا جڑے گانے گانا پھرنے او پڑھے گا یا جڑیے لوگاں دے بارے سازشاں کرنے یا او پڑھ کے سنائے گا یا لوگاں دی دھیاں بہناں
نال جڑیاں کھیلاں کھیل لینا لمبیاں لمبیاں گالاں کر کے تے گندیاں گندیاں باتاں کرنے او پڑھ کے سنائے گا اج دنیا والیاں تے لوٹ لوٹ کے بے خیائیاں کرنے نا کہ او پڑھ کے سنائے گا نوجوانا کی پڑھے گا اوتھے تیرا باپ بھی کھڑا ہوئے گا تیری ماں بھی کھڑی ہوئے گی اوتھے پوری کائنات ہی کھڑی ہوئے گی تیرے یار غیار رشتہ دار اپنے بیگانے سب اکٹھے ہوں گے اللہ اعلان کریں گے اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا اللہ کہیں گے پڑھ کے سنا جو دنیا تے کر کے آئے ہیں کیویں پڑھ کے سنائے گا کیویں پڑھ کے سنائے گا میں اپنی بات اختتام کر رہی ہوں حضرت صاحب تشریف فرمانے علامہ مولانا نواز چیمہ صاحب تشریف لے آئے نے حضرت جی میں نڑی گل کر رہی ہوں کیویں پڑھے گا ہوتے جو جو دنیا میں لکھوا کے جا رہے ہیں آج موقع ہے جو کچھ کرنا پینا قرآن پڑھ پڑھ کے لکھوا حدیثہ پڑھ پڑھ کے لکھوا مصطفیٰ دی شان جناتاں پڑھ پڑھ کے لکھوا آقا کی عظمت میں نغمے پڑھ پڑھ کے لکھوا آج موقعی کے نام اعمال چنگے کمہ نام لکھوا کے جان کالو پڑھنا آسان ہو جائے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون تار جالا پاکلو تیرا پدا ہو جا نوجوانا دنیا والے پیچھے تکے نہ کھا دنیا والے پیچھے ذلیل ترسوا نہ ہو میں تے بس آخری پیغام میں ہی دواں گا سچی یاری ایکو رب والی باقی یاری سب خاریاں نے نوجوانا سچی یاری ایکو رب والی باقی یاری سب خاریاں نے جنہیں چھڑی یاری رب والی انہیں جتیاں بادیاں بھی خاریاں نے ایک رب تے در تے آجا پیغام یہ محبت یاری سچے دلوں رب نال جوڑ بندیا یاری سچے دلوں رب نال جوڑ بندیا بوا پروردگار دانا چھوڑ بندیا اوتے داری اتے تو کدی آیا ہی نہیں اے نوجوانا اوتے داری اتے تو کدی آیا ہی نہیں پیار سچے دلوں رب نال پایا ہی نہیں بخش دیتے انہیں ڈاکو تے چور بندیا بوا پروردگار دانا چھوڑ بندیا دنیا داری جو نکل کے اپنا مخاصبہ کر اپنے نام عمال دے نظرہ پا ڈر جان اللہ پاک کرو ماشاءاللہ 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 مرحبا ماشاءاللہ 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 مرحبا اور نعرہ تے سونا لاؤ اج بڑے سست ہو تسی رائیونٹ والے ہو ماشاءاللہ یا ایک جگہ دینا بیان میں پیا کرا تو جو یار تو آج تو ہی بڑے ٹلے ہو میرا دل دکھیا ہے آج تو ہی سفر دا مول نہیں پہ پاندے وہ ایک جگہ دے حضرت میں بیان پیا کرا بندہ بڑا جشیلا نوجوان سی کھڑا ہویا نعرہ تکبیر حضرت مولانا او
وہ انج کرن لگ پیا خیر تسی نعرہ ہن آخر میں انشاءاللہ اخیر کر دیتا ہے علماء کرام تشریف لے آئے نے لیکن اینڈ تے جاندے جاندے نا میں ختم نبوت دا نعرہ لانا دو تین جملے پڑھنے نے میں امام تازہ کرنا چاہ رہا ہوں جڑے ستے نے ہن جاگ جاؤ ختم نبوت دا نعرہ میں لانا دو بار تسی زندہ باد کہنے تے پرچم لکھا کے ختم نبوت دے پرچم بنا لو جرت نال خط بلند کر کے کہنے تاجدار ختم نبوت دو باری کہنا ہے تے دوسری بار بہتا اچھی کہنا ہے انج نہ کرو پوری تقریر میں تانوں کچھ نہیں آکھیا سیدھا سیدھا کام چلایا ہے ہن تسی مل کے ذرا محبت بیدار کرنے تاجدار ختم نبوت سجے کبے ویکھو جڑا نہیں بولدا بس مینوں دا نام دسو جا مینوں دسو کہ آ بندہ نہیں بول رہا ایدی وجہ تو ساڈی کنڈ پئی لگ رہی ہے مل کے بولنے تاجدار ختم نبوت دوسری بار بہتا اونچی کرنا کوئی ہاتھ نیچے نہ ہوئے تاجدار ختم نبوت بابا انور پیا بول دائے انور ہی ہے نا نام اپنا ماشاءاللہ یہ ہرون دے والد صاحب نے اے بڑے سنبھالنے اوکھے جے اللہ جاندہ ہے اے تو آڈی بہادری ہے ساڑھا پیار علماء نال پیار بھی بڑا ہے میں جدو قرآن پیا پڑھنا ہاں تے سب تو بودا اے لہلہارے ہاں تے جدو پہلے وہاں تھوڑی جی اچھی ہو رہی تے رولا اللہ عمر جو برکت بھائی مل کے آواز آئے تاجدار ختم نبوت نبی النساء زمانے میں نہیں آیا نہ آئے گا نبی النساء زمانے میں نہیں آیا نہ آئے گا حضرت جی میں تے محبت آئے میں لوگ کہیں دینے وڈے پراج نہ سمجھ دینے اللہ دی رحمت تے نال میں اے پیغام ہر جگہ پہ دے رہے ہیں حضرت جی وڈے پائی دی بات تو ایک پاسے میں کہنا اولیاء کرام ایک پاسے اتقیاء کرام ایک پاسے صوفیاء کرام ایک پاسے سلف و صالحین ایک پاسے آئمہ کرام ایک پاسے سارے تمام آئمہ کرام ایک پاسے تبا تابعین ایک پاسے تابعین ایک پاسے مخصرمین ایک پاسے صحابہ کرام ایک پاسے مل کے جواب پہ آجے میرے سونے مصطفیٰ جیسا کوئی نبی بھی آیا تو مل کے بولو نائی تسی سجاد جو کہ کہنا نہیں آئے گا جرت نال گواہی پاؤں ختم نبوت نبی النساء زمانے میں نہیں آیا نہ آئے گا آل القدیس نہ حقیقت آئے ہوئے دو تین جملے نا دو جملے میرا دل ہو رہے میں پڑھنے نے نوے جملے نے تے پارے پڑھے نے جے تے چکلو گے تے میں پڑھ دینا چکلو گے اینج نہیں سبحان اللہ پڑھ کے بخاؤ چکو گے پڑھو سبحان اللہ منو لگتا 8 پڑھنے پہنے نے جو صحابی وقت مت گیا ہے تو جو بڑے پیارے جملے نے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار مل کے کام بڑا ضروری ہے کام بڑا ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے اللہ دی رحمت نالنا اہی اسٹیج تے بہ کے زور نہیں لاندے حضرت صاحب علامہ صاحب بھی جان دینے حضرت صاحب سانو کئی لوگاں نو پتہ ہے میں تاجدار ختم نبوت دے نام دی ایک بہت بڑا اجتماع منعقد کرنا اور اپنے اجتماع نال منسلک الحمدللہ میرے علاقے 20 کانفرنساں تاجدار ختم نبوت دے نام تے ہو رہی ہیں کو سبحان اللہ اور انشاءاللہ یہ مشن ہے ساڈا ایک بار لوگاں نا سویرے کہنا یار وہ کیڑا کام ضروری ہے جڑا مولوی پیا بڑا تہاڈے کو زور لواندا سی تسی انہاں نے ایک ہی جواب دینا ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار
اور بڑا پیارا جملہ محبت پیار والا ہوں کرتے وے اگر کوئی دعویٰ نبوت دا کرتے وے اگر کوئی دعویٰ نبوت دا صدیق جیا لوگو صدیق جیا لوگو کردار ضروری ہے صدیق جیا لوگو کردار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار مل کے آواز ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے اور بڑا پیارا جملہ تے تن دی علی راوی صدیق نے آ کے عزیز بڑا پیارا جملہ حضرت صاحب موجود نے ایتھے ضعیف والا کام چلن ہی نہیں دیندے میں تے حدیث دا ترجمہ کرنا ہے تے تن دی علی راوی صدیق نے آ کے اسی آقا تو فدا کرنا آقا تو فدا کرنا دربار ضروری ہے آقا تو فدا کرنا صدیق نے گھر بار وار دیتا تے تسی تے منہ ہی کہنا نا تسی تے منہ کہنا گھر بار ضروری ہے میں چندہ نہیں منگن لگا کہ تے پریشان ہو جو کیونکہ انج دے جملے تو بعد خطرہ لائق ہو جانا کہ تے مولوی چندے لون لگا ہے نا چندہ نہیں منگا گا دے تن دی علی راوی صدیق نے آ کے اسی آقا تو فدا کرنا ایک بندہ بھی خاموش تے ایتھے رکھاں گا آقا تو فدا کرنا دربار ضروری ہے ایک بار ضروری ہے ہر بار ضروری ہے اور بڑا پیارا جملہ تے آخری جملہ تے میرا سلام ہے غلامان محمد لئی ساڈی جان بھی خاطر حضرت لوگ لوگ کہندے نے نبی پاک نال پیار نہیں کردے ساڈا عقیدہ ہے جڑا مصطفیٰ نال پیار کردا ہے او دے واسطے ساڈی جان وی حاضر ہے دے واسطے ساڈی جان وی غادر ہے بڑا پیارا جملہ غلامان محمد لئی ساڈی جان وی خاطر ہے پر گستاخت لئی لوگو پر گستاخت لئی لوگو تلوار ضروری ہے مل کے کڑے تلوار ضروری ہے پر گستاخت لئی لوگو میں تلوارہ ونڈ نہیں رہا تقسیم نہیں کر رہا چلوا نہیں رہا لڑا نہیں رہا بس اخبار رہا وہ مل کے آواز ہے پر گستاخت لئی لوگو تلوار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار سپیکر تو پڑھ لئیے تو سپیکر دی جان چھڑ دئیے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار اللہ پاک کو دعائے اللہ اج دی حاضری تو تمام احباب دی تشریف آوری شرف قبولیت نہ نوادے وآخر دعوانا الحمدللہ رب العالمین